آؤ چاغتاں دا بازار قائم کریے، الفتاں دا گلشن قائم کریے، محبتاں دا گلستان قائم کریے، تاکہ لوگاں نو پتہ لگے محمد دا غلام نفرتاں ونڈن والا نہیں ہوندا، جتھوں لگدا جاندا ہے محبتاں دے گلستان قائم کردا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ میرے نبی دے غلاموں مومن ستاندہ نہیں ہے، مومن دکھ نہیں دیندہ، تکلیف نہیں دیندہ، جھوٹ نہیں بولدا، زانی نہیں ہوندا، شرابی نہیں ہوندا، بدکار نہیں ہوندا، او مومن نہیں ہوندا جدے کل پڑوسی دی دھی بہن محفوظ نہ ہوئے، او مومن نہیں ہوندا جڑا لوگانو لڑا کے اپنا جناب اجارہ داری قائم کرے، او مومن نہیں ہوندا جڑا تھانیاں دا ٹوٹ بنے، او مومن نہیں ہوندا جڑا دو پھرامانو لڑا کے اپنی کمینگی والا ماحول قائم کرے، مومن ہوندا ہے جڑا سومن تو بھی پہلے لڑیاں نو جناب ملا کے لیٹ دائے، اپنے گھر جاون تو پہلے لوگاں نو منا کے سو دائے۔ آؤ اے فکر کدو قائم کرو گے اس تو پہلے کہ تینو مینو موت دا صدقہ آوے، زندگی اختتام پذیر ہوئے، اس تو پہلے ایسا ماحول قائم کر جائیے میاں محمد بخش دی زبانی کے دنیا تے اور رکھ فقیرہ تے ایسا بہن کھلون کول ہوئے تے لوگی حسن اور دور ہوئے تے رون۔ آج کتنی عجیب کیفیت مسلمان ممالک دی آپس وچ دستو گریبان نظر آ رہے ہیں، مسلمان اقوام دی ایک دوجے نال دستو گریبان نظر آ رہے ہیں، اور تیری قوم دی تاریخ دا اے عالم ہے۔ اقبال فرما رہے ہیں کیسی قوم گئے، اقبال فرما دے نے اپنی ملت پر قیاس اقوام مغرب سے نہ کر، خاص گئے ترکیب میں قوم رسول ہاشمی، ان کی جمعیت کا گئے ملک و نسب پر انحصار، قوت مذہب سے مستحکم گئے جمعیت تیری، دامن دی ہاتھ سے چھوٹا تو جمعیت کہاں، جمعیت ہوئی رخصت تو ملت بھی گئی، عزت گئے محبت کی قائم، ایک حجاب محمل سے محمل جو گیا، عزت بھی گئی، غیرت بھی گئی، لیلہ بھی گئی۔ عالمی دنیا دے اجارہ داری دیکھو، ایران عراق نو لڑایا، کویت عراق نو لڑایا، یمن سعودیہ نو لڑایا، رزلٹ کی کڈیا، امریکہ جیسے بے غیرت حکمرانہ دے مال ملکہ دے حکمرانہ نے اپنا اسلحہ بیچیا۔ کدو تک امت بچے یتیم کرائے گی، کدو تک دستو گریبان ہوو گے، کدو تک ایک دوجے دے گھرانوں اجاڑن دی کوشش کر کے بچے یتیم کراؤ گے۔ آؤ میرے پاک نبی دے دین نل جڑ دے جاؤ، رسول اللہ دے دین نل انج جڑو، یتیمہ دے سر تے ہاتھ رکھو، لوگا کھن دیوبندی وہابی سنی بعد چے محمد دا نوکر پہلے وے، مزدوران دا خیال کرو، لوگا کھن دیوبندی وہابی سنی شیعہ بعد چے نبی دا نوکر پہلے وے، وڈیا دا حیاء کرو، لوگا کھن دیوبندی وہابی سنی شیعہ بعد چے نبی دا غلام پہلے وے، اکھچ حیاء پیدا کرو، کسے بھی بیٹی بہن نو گزردہ ویک کے اپنی نظرہ زمین تے جھکا دے، وہ پتہ لگے دیوبندی وہابی سنی شیعہ بعد چے مصطفیٰ دا نوکر پہلے وے، لڑیا نو منا کے سوو تاکہ پتہ لگے اے نبی دا نوکر ہے، اور جدو کملی والے دے نوکر بن کے جیواں گے، قسم خدا دی زمین سونا بھی اگلے گی، آسمان رحمتاں دے بدل بھی برسائے گا، تیریاں میریاں
دھیاں دیاں عشتاں بھی محفوظ ہوون گیاں غریب دی دھی اپنے بابے دے بوئے تے بیٹھ کے او دے سر تے چاندی میں آئے گا پھر ہر طرف محبتاں دا گلشن لہراں دا نظر آئے گا ہر طرف محبتاں دا ماحول ہوئے گا لیکن او دے لئی ضروری ہے آسا محمد پاک دے دین نو سامنے رکھیے جڑا قدم قدم تے جزا پہ دیندا ہے قدم قدم تے خیر پہ دیندا ہے قدم قدم تے برکتاں پہ دیندا ہے او جڑے دین وچ راہ چل دیا کنڈے ہٹاون تے جنت لبدی ہے او خوش نصیب مسلمانوں جس دین دی اندر مٹھا بول بولن تے جنت لبدی ہے جس دین وچ لوکاں نو پانی پلاون تے جنت لبدی ہے مزدوراں نال پیار کرن تے جنت لبدی ہے یتیماں دے سر تے ہاتھ رکھن تے جنت لبدی ہے محبت تے چاغت ونڈن تے جنت لبدی ہے لڑیاں نو صلح کراون تے جنت لبدی ہے ماں نال ہس کے بولن تے جنت لبدی ہے اپے کو نظر جھکا کے گل کرن تے جنت لبدی ہے جتھے بیٹی دی تربیت کر کے عقد کرن تے جنت لبدی ہے جتھے بہن دے گھر خالی ہاتھ جان دی بجائے کوئی شے لے کے جان تے جنت لبدی ہے جتھے بہناں بیٹیاں دھیاں نو خوشیاں ونڈن تے جنت لبدی ہے او جدوں رب تواڈے تے ایڈا راضی ہے پھر پوچھو تے صحیح کیوں راضی ہے حالانکہ پہلیاں قوماں دے سر تیرے میرے تو اچھے سن انہاں دے قد بھی اچھے سن انہاں دیاں پراپرٹیاں بھی زیادہ سن انہاں دیاں عمرہ بھی زیادہ سن اللہ اس قوم تے راضی کیوں ہے فرمایا کیونکہ اس قوم نو میں محمد پاک دے کھاتے دے دیتا ہے اور جڑی قوم نبی دے حصے آئی ہوئے اپنے محبوب دا حیا کرے اپنے محبوب نال وفا کرے مصطفیٰ دے فرمان تے عمل کرے اللہ دی کبریائی دی قسم ہے اللہ نے سب کچھ تیرے لئی بنائی ہے اللہ دا شکر ادا کریے تے پھر او دی بارگاہ وچ رو رو کے التجاواں کر کے آکھیے اللہ تیرا کرم ہے 1.25 لاکھ نبی دعاواں منگوے گئے سانو بن منگیا مصطفیٰ دی صورت وچ نعمت عظمیٰ عطا فرما کے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كانوا من قبل لفی ضلال مبین او دی تے اپنی سستی ویکھیے ایک دوجے نو فتح پہ کرنے آ جنہیں کائنات فتح کرنی سی اسا ایک دوجے نال دستو گریبان تے ڈیوٹی ساڈی سی کائنات نو فتح کرنا آپس وچ جڑ گیا جدو آپس وچ دستو گریبان ہو گے طاقت کمزور ہو جائے گی قوت ختم ہو جائے گی پھر اپنے اپنا دفاع کرو گے کوئی آکھے گا میرا مسئلہ کیوے دوجا آکھے گا میرا اے بے اسلام دا پھر کون کرے گا